آہ ویکھو جناب، آہ نا ایس طرح گاڈر پائے سن، آہ گاڈر پائے نیں۔ آہ دو مستری صاحب نیں۔ ایہہ جیہڑا ٹائل ٹیئر ہوندا نا، اوہ پیندا مہنگا۔ لینٹر جیہڑا اوہ وی خیر مہنگا پیندا اے تے سستی تے آہ وی ایڈی کوئی نئیں پیندی۔ آہ لوہے دا فرما بنیا وے اک، آہ ایہدے تھلے فرما بنیا، اوہدے اتے ہن آہ مستری صاحب اٹاں جوڑی جاندے نیں۔ تہانوں میں مستریاں دا نا ایہدے وچ اصل کمال وکھانا پئی ایہناں نے ایس طرح اٹاں جوڑدیاں ای تھلے جیہڑا لوہے دا فرما بنیا نا، اوہ کڈھ دینا اے۔ ایہہ اٹاں نے اپنی طاقت دے وچ آپ ای کھلو جانا اوسے ٹائم ای۔ ایس طرح دیاں چھتاں نا گھٹ ای علاقیاں دے وچ پیندیاں نیں، جس طرح دیاں مولوی جیہڑے آ مستری بناندے نیں۔ اوہ تھلے حاجی صاحب نیں، اوہ سعودیہ توں آئے نیں صرف سپیشل ایہہ کم سکھن واسطے نا۔ آہندے نیں سعودیہ جا کے تے اوہناں لوکاں نوں وی نا ایہہ کم دے دسنا وی چھتاں انج پائی دیاں۔ ایہدے وچ سریا تے نئیں پیندا، لیکن ایہناں دے اتے اگر ٹریکٹر وی ٹریا پھرے نا تے چھتاں نوں کچھ وی نئیں ہوندا۔ آہ اک سپیشل اٹاں بنان ڈئے نیں۔ ایس توں بعد دے وچ ایہدے وچ ایہناں نے اک ہور اپنا فن وکھانا تہانوں نا۔ آہ جھولے چ ہتھ پا لیا مداری وانگوں تے آہ کڈھ لئیاں نیں پھالاں۔ اوہ تسیں سنیا تے ہونا فلانے نوں ایہہ فلانے نے پھال لائی سی تے اوہ فیر ہلیا ای نہ۔ ایہہ ہن لگن ڈئیاں نیں پھالاں۔ ایہہ پھالاں لگن توں بعد بھاویں ایسے ٹائم تھلیوں فرما کڈھ کے نا تے ایہدے اتے تسیں چڑھے پھرو۔ ساڈے والے پاسے علاقے چ ایس طرح دیاں چھتاں بڑیاں ساریاں پیندیاں نیں۔ اکثر ماڑے لوک، ساڈے ورگے غریب لوک جیہڑے نیں نا، اوہ آہ ای چھت پاندے نیں۔ امیر تے ایتھے وی لینٹر پان لگ پئے نیں ہن۔ تے پہلوں تے آہ ای چھتاں منیاں جاندیاں ہن مضبوط، تے اج وی غریب ایہناں نوں ای مضبوط مندے جے۔ آہ ویکھیا، مستری صاحب نے پھالاں لا کے تے اتوں سیمنٹ لا کے تے ایہنوں ہن مکمل پلستر کر دین لگے نیں۔ پلستر کر دینا تے کردیاں ای تھلیوں لوہے والا فرما جیہڑا اوہ کڈھ دینا۔ تہانوں کڈھدے ہنے ای دستی وکھانے آں وی کس طرح کڈھ کے اوسے طرح ای کھلو جانی، بھاویں ایہدے اتے بندہ ٹریا پھرے اوسے ٹائم ای۔ لینٹر تے ٹائم لیندا نا کوئی 10 دن پکن دے، ایہہ اوسے ٹائم ای پک جاندی اے۔ آہ ویکھ لو جی، مستری فرما کڈھن لگا جے۔ انشاءاللہ ویکھ لیو تسیں، ڈاٹ اپنے آپ ای کھلو جانی اے۔ ایہہ آہ پیڈ تے کھلوتا، آہ ویکھ لو جی۔ آہ تلی تے سرھوں جمان والی گل جے۔ ایہہ ایسے طرح چھت مکمل ہو جانی۔ جس دن مکمل ہوئی، انشاءاللہ تہانوں وی وکھاواں گے۔ اج دا ساڈا ولاگ جی ایتھے ای ختم ہویا۔ ہن اگلے پاسے فرما لا کے تے اگلے پاسے لان لگ گئے نیں۔ ایسے طرح ای دستی سارا دن جی، ایہہ اکو دن چ نا چھت مکمل کر جانی جے۔ باقی میری دعا اے، ہسدے رہو تے وسدے رہو۔